حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ دی سیرت پڑھ کے ویکھو تانوں پتہ لگ جاوے رات عبادت کردیاں لگ جاندی ہے حضرت دی وقار داتا صاحب رحمت اللہ علیہ آپ خود لکھ دینے فرما دے لوگو میرے جدوں بھی کوئی منزل اڑ جانی میں کہ اللہ دے ولی دے آستانے تے چلے جانا اوتھے جا کے مراقبہ کرنا فرما دے جے مراقبہ کرنا شروع کرنا ساؤ منزل حل ہو جاندی ہے ہن میں روز جانا ایک منزل اڑ گئی فرما دے نے روز جانا 40 دن دا چلا پورا ہو گیا منزل حل نہ ہوئی فرما دے اگلی منزل شروع کی تھی پھر 40 دن بیٹھا رہا مگر منزل حل نہ ہوئی داتا صاحب فرما دے نے دل بڑا اداس ہویا آکھیا عرشاں والے آؤ نالے اپنے راہ تے ٹورے آئی نالے رکاوٹاں پیاں آوندیاں نے یا اللہ میں کیڑا برادری دا پتہ پیا کرنا میں کیڑا قبیلے دا پتہ کرنا رات روندیاں لگ جاندی ہے کدی لب جاویں کدی تیرا ٹھکانہ مل جائے کدی تینوں تلاش کر دیاں راتاں گزر جاندیاں نے عرشاں والے آ منزل کھول دے فرما دے نگل کر دیاں ایک جگہ تے سفر کر دیاں میں ادھر پھر پیا جانا فرما دے ایک جگہ تے جا کے بیٹھے آؤ فرما دے نے ویکھیا تے ایک پارٹی درویشاں دی بیٹھی میں آکھیا لگ دے اللہ والے درویشاں دی پارٹی بیٹھی تے کوئی تسبیح نو گیڑا پیا دے تے کوئی اللہ ہو اے کئی ہوندے نے جدوں کوئی بندہ ویندا پیا ہوے نا تے بڑی اچھی اچھی اللہ ہو کر دینے تے کلے ہون تے آندے نے ایویں انج دے ہی ہوندے نے نا بھی کوئی ویندا ہوے تے سجدے بھی بڑے لمے کر دیتے تے نہ کوئی ویندا ہوے تے فرض بھی نہ پڑھے تے جے کوئی مریداں دے گھر چلے گیا تے نفل پڑھی جا رہا 100 رکعت نماز نہیں دتی مریداں دے گھر جا کے تے گھر آپ دے گھر پاویں پیشی لنگ جائے زور لنگ جائے اثر لنگ جاوے کوئی نماز پڑھنی نہیں نہ کدی وضو کرنا تے مریداں دے گھر جا کے ساریاں ہی پڑھن لگ پینا انہاں نمازاں نوں رب نہیں ویندا حضرت دی وقار داتا صاحب رحمت اللہ علیہ فرماتے نے میں ویکھیا میں کہا بھی بندے تو تگڑے نے سارے درویشاں والا لباس جبے پائے دستاراں بنیاں تسبیحاں پھڑیاں تے چٹ کے بعد کٹھے ہو کے دائرہ بنا کے تے اللہ ہو شروع کر دین اے کئی لڈیاں پاندے تسی ویکھے ہونے نے تے اے لڈیاں جڑے پاون والے خطرناک بھی بڑے ہوندے نے ہر نہیں مگر خطرناک بھی بڑے نچدے بندے نوں لٹ کے نکل جاندے نے کسے دا موبائل کٹ لیا کسے دی جیب کٹ لئی کسے دا کچھ کر لیا کسے دا کچھ کر لیا یہ سارے خطرناک بندے ہوندے نے اسی سمجھنے لے بھی بندے بڑے نے ویکھ بابے دے دربار تے پہ جاندے نے حضرات انہاں لٹیریاں کولوں بچو داتا صاحب رحمت اللہ علیہ فرماتے نے میں ویکھیا جدوں تے سارے درویش تسبیحاں پھڑیاں تے اللہ ہو پہ کرن تے میں آکھیا بھی لگ دے تا درویش سارے ہی نے اللہ والے نے ہاتھ فے غیب وچ آواز آئی انہاں وال دھیان نہ کر اپنے وال دھیان کر انہاں وال دھیان نہ کر اپنے وال دھیان کر فرما دینے اجے میں خیال پہ کرنا تے ہاتھ فے غیب وچ آواز آئی رب کدی ایویں لبا ہے رب کدی ایویں لبا ہے تو سلطان العارفین دی زبان تے کراں ترجمہ ساڈا چودھری پپو یہ کہندا ہے قاری صاحب 3 جمعے ہو گئے نا تساں مینوں ترساں دے پے جے کدی سنایا ہی نہیں کلام تے اج میں سناون لگا تے ادھار لاون لگا تیرا بابے دی وقار حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے ترجمانی کی تھی آپ دی روح تڑپیا کہ حضور جے اجازت دے وہ تے ترجمہ میں کر دیں ترجمہ میں کر دے تو سا انہاں دے لباس وال انہاں دیاں خوشبوواں وال انہاں دی ٹوپی تے انداز تے تسبیحاں وال نہ ویکھو تو سا ویکھو انہاں دے دل وال ویکھو انہاں دے اندر کی ہے انہاں دے اندر کی ہے ایسے بات ہے سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرما دینے جے رب ناتیاں اے دھوتیاں ملے دا تے رب ملدا ڈڈواں مچھیاں ہو جے رب منایا ملدا
پھر ملدا پیڈاں سسیاں ہو جے او ملدا جتیاں ستیاں پھر ملدا ڈنگراں خسیاں رب انہاں نوں ملدا باغ نیتاں جنہاں دیاں اچھیاں حضرت داتا صاحب رحمت اللہ علیہ فرما دے میں اتھے بیٹھا اتلی منزل تے او بیٹھے تھلے علی تے میں بیٹھا او اللہ دیاں تسبیحاں پہ گیڑ دینے میں دل وال توجہ کر کے بہ گیا میں یار نو یاد پیا کرنا او خربوزے کھاندے نے چھلڑ میرے اتے سٹ دیندے نے باسی سالن میرے تے سٹ دیندے روٹی دے ٹکڑے میرے تے سٹ دے نالے ویکھ ویکھ کے ہس دے نے کہندا لے اے وی درویشی جندا منن والا ہی کوئی نہیں جدا خادم نال کوئی نہیں جدا مرید کوئی نہیں اے بھی ولی بنیا بیٹھا ہی داتا صاحب فرماتے نے ایک وری غصہ آیا یار نے آ کے آواز دیتی جڑا ساڈا ہووے غصہ کردا ہی نہیں جڑا ساڈا ہووے انہاں گلاں دا غصہ نہیں کردا تھوڑا جا صبر تے دامن رکھو نا صبر کو فرماتے نے میں نا ضبط کر گیا تے فرماتے او نہ پھڑ کے نہ چھلکے کدی خربوزیاں تے بی مارن تے کدی روٹیاں مارن تے کدی نہ باسی کپڑے کدی اتو کھڑ کے کوئی او جی ٹوٹی چٹائی میرے تے سٹن تے فرماتے نے او اپنا کام کرن لگ پیا میں اپنا کرن لگ پیا میں اپنا کام کرنا پیا اب بابے دی وقار داتا صاحب رحمت اللہ علیہ فرماتے نے میں اپنیاں کرنا کردا پیا واں اوے اپنا کام کر دے اپنا رنگ وکھا رہے نے میں اپنے یار نو منا رہا ہوں فرما دے جے تھوڑی دیر لنگی ہے جڑی تنہ چلیاں نال منزل حل نہیں ہوئی اللہ صبر نال کر چھٹی صبر دے نال اسے والے منزل حل ہو گئی تو سارے حجاب ختم ہو گئے فرمایا لے اینی گل سی کچھ منزلہ ہوندیاں نے بھوک نال دور ہوندیاں نے کچھ ہوندیاں نے صبر نال دور ہوندیاں نے کچھ منزلہ ضبط نال دور ہوندیاں نے روزے دا مطلب یہ ہوندہ ہے بھوک دینا صبر کرنا سارا دن نعمتاں بے کے کھانا نہ صبر کرنا پیٹ نو بھوک دینا ان دنال منزلہ تے ہوندیاں نے بھی جنہیں رب نو ملنا پھر روزہ بھی تو اور نہیں رکھنا ہے نا حضرت داتا صاحب رحمت اللہ علیہ فرما دے میں چل دا نا حکم ہو گیا چل لاہور چلا جا کتھے چلا جا لاہور فرما دے میں دریائے راوی دے کنڈے آ کے نا ڈیرا لا لیا ڈیرا لا کے تو میں بہ گیا جدھر ویکھاں چاڑیاں دور دراز تک چاڑیاں درخت نظر آوے بندہ کوئی نہ نظر آوے میں حیران ہو کے نا تے دل نال گل کیتی میں آکھیا سائیاں نے ٹور تا دیتا ہے ایتھے پوچھن والا ہی کوئی نہیں جیڑا مینوں سبق پڑھایا نہیں آدھے سی اتھے جا کے لوکاں نو پڑھا جتھے آکھیا نے جا کے بہ اتھوں تا کولوں دی بندہ کوئی نہیں لنگدا تے میں کنوں سبق پڑھاواں میں کنوں سبق دیواں جدو اینی گل سوچ دینے نا پہ بھی میں سبق پڑھاواں تے کنوں پڑھاواں ایتھے تے پوچھن والا کوئی نہیں آندا فرما دے نے بس بیٹھا رہے جتے سائیں نے بٹھا دیتا ہے ہونے جگہ نہ چھڈی فرما دے نے ایک دن نہ میں رات نو اللہ دی عبادت وچ لگا تے آ گیا سونیاں ذکر تیرا کرنا تے کلا میں ہی کیتی جانا ہے کلا میں کیتی جانا ہے جی اینا کچھ دیتا ہی تے ہونے اگا میں ونڈا بھی میں کوئی بوٹا انجدہ لاما جندہ پھا لگے نگے ہاتھ فگا بھی آواز آئی تو کبرانا سویرے تیرے کو پھل لینا لے بھی آ جا من گے پھل لینا لے بھی آ جا من گے حضرت دی وقار حضرت داتا صاحب رحمت اللہ علیہ فرما دے میں دریائے راوی دے کنڈے تے بیٹھا ہوا جدھر چاتی مالنا اس طرح جھاڑیاں ہی نظر آوندیاں نے درخت دس دے نے
بندہ نظر نہیں آتا، میں خیر شاہ والے آؤ کوئی بھیج دے جنوں یار دی گل سناواں، جنوں اللہ دا قرآن سناواں، جدے نال رل کے تیرے دین دا بوٹا لا دے آؤں، انج دا بوٹا لاواں چار چفیرے بہاراں ہو جان، انج دا کدی کرم دا چھٹا مار رحمت دا می پاؤ خدایا تے باغ سکا کر ہریا رحمت دا می پاؤ خدایا تے باغ کر سکا کر ہریا حضرت داتا صاحب رحمت اللہ علیہ ارکاد نے یا اللہ کوئی انجدہ کرم دا چھٹا مار دے، اس طرح کر دے ہی پہنے صبح دا ویلا ہو گیا، ایک بی بی نے گڑوا دودھ دا چکیا، دودھ والا گڑوا چکیا، داتا صاحب دے اگو دی لنگ گئی، نالے اگانو لگی جان دیئے، نالے مڑ کے داتا صاحب والوین دیئے، پھر مڑ کے بیکھ دیئے، نالے اگان ٹور دیئے، اندرو آواز آن دیئے، اگے نا جامی اینو بیکھی جا محمد دا نو کرتا اے پیا لگ دا۔ فرما دے کدی رکے تے کدی پھر اگان ٹور پوے، داتا صاحب رحمت اللہ علیہ آپ نے نا نظرہ نیویاں، فرمایا بی بی کدھر چلی؟ آدھی جی میں راجو جوگی دے کول نا دودھ لے کے چلی، فرما دے نے دودھ لے کے چلی، انہوں نے کہا جی، فرما دے سانو پیامے گی، سانو پیامے گی، بی بی بول کے آدھی جی دل تا میرا اے ہی پیاندہ بھی انہوں ہی پیا دے، دل اے پیا کہندہ انہوں پیا دے، پر دماغ کہندہ انہوں نہ پیامی، جے تو دودھ لے کے نہ گئی تے راجو جوگی جادو کر کے تے تیرے دودھ دے جڑے مجھ دے دودھ نے نا تھنا دے وچوں او دودھ دی جگہ تے خون نکلوا دے وے گا تے کام خراب ہو جانا، تیرا خامد بڑا مارو گا۔ آپ نے فرمایا نہیں نکلدا، آنکھیں تے اگے نالو دودھ ودا چھڑیے۔ اے اللہ دے ولی نے اندازے تبلیغ ویکھو، فرما دے نے خون نہیں نکلدا، ساڈا ذمہ رہا، دودھ لیا، دودھ لیا۔ ابا دی وقار داتا صاحب رحمت اللہ علیہ فرمایا بی بی لیا دودھ، ہن بی بی نالے ڈر دی، نالے دودھ لئی آوے، قریب لیا کے نہ رکھ دیتا تے نالے کدی پیشانو کار وال ویکھے، کدی جوگی دے ڈیرے وال ویکھے، کدی داتا صاحب وال ویکھے، کدی ادھر ویندی، تنہ پاسے ویکھے نا آدھی اللہ لوکا ہون، آپ نے نا انج پھڑیا دودھ تے بسم اللہ شریف پڑھی، اسی تو ہمیں گٹا گاٹی پی جانے ہیں، اب میں کہ بندے نے آکھا میں کہ یار ہمیں پیتی جانا ہے، بسم اللہ تا پڑھ لیا آندھا اندے جو نہ پانی انہ پایا، اندے بیچو نہ لے جناب کیمیکل انہیں پائے نے، بسم اللہ نام ہی پڑھئے تے خیر ہے، تو میں کہا بسم اللہ پڑھن دے نالے بھی کیمیکل اثر نہیں کرنگے، کیمیکل اثر نہیں کرنگے، بھی جو تو کھاؤ پیو تے بسم اللہ پڑھ کے کھایا پیا کرو۔ اللہ تے قرآن پاک دندر فرمایا وَلَا تَاكُلُوا مِمَّا لَمْ يَذْكَرِ اسْمُ اللَّهِ عَلَيْهِ وَإِنَّهُ لَفِسْقٌ وَإِنَّ الشَّيَاطِينَ لَيُوحُونَ إِلَىٰ أَوْلِيَائِهِمْ، جدے ہوتے اللہ دا ذکر جیسے کھانے ہوتے نہ کیتا جاوے شیطان کھاندا ہے، اوندے بیلی کھاندے نے، تے رحمان دے بندے فَاكُلُوا مِمَّا ذُكِرَ اسْمُ اللَّهِ عَلَيْهِ إِن كُنتُم بِآيَاتِهِ مُؤْمِنِينَ، جڑے اللہ دے قرآن نو ماندے نے مومن نے او کھاندے نے جدے ہوتے قرآن پڑھے۔ ہن پتہ لگا دے ختم کیوں پڑھی دے بھئی اللہ قرآن میں فرمایا او کھانا کھاؤ جدے تے میرا قرآن پڑھیا جاوے، میرا ذکر کیتا جاوے، سپارہ تے جا کے قرآن پڑھ لیا جے تو انہوں پتہ لگ جاوے، میری گال تے نہ رہا جے، اللہ فرمایا فَاكُلُوا مِمَّا ذُكِرَ اسْمُ اللَّهِ عَلَيْهِ، جدے اتے میرا ذکر کیتا جاوے، او کھانا کھایا جے، اگر مینو مان دے جے ایمان والے جے تے میریاں آیتاں تے مان دے جے تسلیم کر دے جے۔ داتا صاحب رحمت اللہ علیہ دودھ پھڑیا، پیادے ماں تو انہوں بھی دودھ محبت رہا لاکھو سارے سبحان اللہ۔ اما تک کوئی پانڈا لے کے نہ کھلو جاوے بھی آئی کاری صاحب کو لے کے چلنے روحانی دودھ دی گل کی۔ اب آپ دی وقار داتا صاحب رحمت اللہ علیہ اس طرح دودھ والا برتن پھڑے آؤ، علی دے پتر نے امام حسن تے حسین دے شہزادے نے بسم اللہ پڑھی، آپ نے دودھ دا برتن پھڑیا، فرما دے نے بسم اللہ
الرحمن الرحیم سید نے برتن دودھ والا پھڑیا تے اللہ دا نام لے کے دودھ پیتا جڑے والے سید نے دودھ پی لے آؤ پی کے آکھا الحمدللہ رب العالمین جڑے والے پھر آکھیا بی بی دا دل بدل گیا کہندے جڑے بابے دے کلام وچ لایا سارے رنگ بھی سونا چہرہ بھی سونا لگدا اینو کسے سائی نے بھیجیا ہے کسے دا بٹھایا بیٹھا ہے اپنے باقی دودھ کچھ دریا وچ روڑیا کچھ برتن وچ رہن دیتا فرمایا بی بی لے جا ہن دودھ مکدا ہی نہیں دا پانڈے بھرے ہی رہن گے ہن دودھ نہیں مکے گا تیرے پانڈے پرے رہن گے بی بی نالے ڈر دی ہے نالے واپس لگی جا رہی ہے پھر مڑ کے آ گئی کہندی میں سونے آؤ میرا خامد بڑا کبابا ہے اس طرح گلا بڑا سخت طبیعت ہے سونے آؤ مینو مارے نہ اگر خون نکل آیا تھنا بھی تو تے بڑی تکلیف دے گا فرمایا ایک میں تینو ذکر کروا دینا کر دی لگی جائی ذکر کر دی لگی جائی فکر کرن دی لوڑی کوئی بس ذکر کر دی جائیں اچھا میں کہ ساڈا بابا نعرے والا جایا نہیں اج میں اوویں ہی لنگنا ہے نہیں ساتھ دعاون والے بھی بندے ہوندے نے وچ اب بابے دی وقار داتا صاحب رحمت اللہ علیہ فرمایا ذکر کر دی جائیں تے فکر تو نہ کری فکر اساں کراں گے تو بس ذکر کر دی جاویں آدھی سونیا کیڑا ذکر کرنا فرمایا پڑھ لا الہ حق لا الہ بن پانیوں بوٹا پھلدا نہیں بن تیل دے دیوا بلدا نہیں بن مرشد کلمہ چلدا نہیں پڑھو لا حضرات دی وقار بی بی نالے لگی جاندی ہے گھر چلی گئی جا کے دودھ والا برتن دیتا خامد کہندا ہے کرما والیے اگے خالی برتن لے کے آنی ہے آج پریا برتن دودھ والا لے کے آ گئی ہے انہیں آکھیا آج اوتھے نہیں گئی آج ہور کتے چلی گئی آج یودے بوے تے نہیں گئی ہور دروازے تے چلی گئی گل سنائی خامد بڑا ناراض ہویا آدھیے ڈرنا دودھ چوکے تویک ڈردا تھنا نو ہاتھ لاؤندا ہے ایک مجھ تھلے بیٹھا نالے چوئی جا رہا ہے برتن منگوائی جا رہا ہے برتن منگوائی جا رہا ہے دودھ چوئی جا رہا ہے ایک مجھ دے تھلے برتن سارے بھر جاندے نے دودھ مکیا نہیں مجھ دے تھلے دودھ اوویں جاری ہے باقی مجھاں کھلوتیاں ہویاں نے کہنا کرما والی ہے کدے بوے تے گئی ہے انہیں کہا محمد دے نوکر دے بوے تے گئی ہے انہیں ذکر بھی ایسا کروا چھڑے آئے جدو میں ذکر کر دی آئی میں نو انج ٹھنڈیاں ہواواں لگ دیا آئیاں کہندا مینوں وی اودے بوے تے لے چل آنڈیاں گوانڈیاں نو لے کے داتا صاحب دے بوے تے آ گئے آ کے کہندے سونے آؤ اساں وی دودھ لے کے آئے آؤ دعا کر ساڈا وی دودھ نہ مکے فرمایا قیامت تک مکدا ہی نہیں دا ساڈے بوے تے آ کے ونڈ دے ہی رہیا جے ساڈے بوے تے آ کے ونڈ دے رہیا جے تاریخ دس دی ہے جڑے دودھ ونڈ دے نے نا راتی ہر وڈیاں گڈیاں نو روکی آندے سی خبردار نہیں جانا او ٹانگے والے آندے لنگ جا جنہ دودھ لدیا ہوندا سی نا انہاں نوں کہندے سی لنگ جا دودھ جا کے داتا صاحب دے قدماں چ ونڈ او سارے لوگ اج بھی انہاں دی اولاداں دودھ لے کے تے داتا صاحب دے بوے تے آندیاں پیاں نے دودھ اج بھی ونڈدیاں پیاں نے حضرات دی وقار داتا صاحب نے دعا کیتی جدو داتا صاحب دعا کی اللہ دے ولی دعا کیتی ہوئے تے پھر انج برکتاں پیندیاں نے تے جے بندہ آکھے نہیں میں تا اج ونڈ چنگا پایا سی کھل چنگی پائی سی تاں پہ دودھ دیندی ہے تے پھر مجھاں بھی کدی سیاڑیاں ہو جاندیاں نے حضرات دی وقار داتا صاحب رحمت اللہ علیہ جدو انج کیتا تے ہن او جوگی صاحب بھی ویکھن پے انہیں کہا میرے بلے آیا ہی کوئی نہیں
سارے ادھر ویکھیا میلہ لگا پیا رونقاں لگیاں آپ دے کرندے نو کہندا ہے چل کے ویکھیے تو صحیح ہے کون ہے جدو آیا نا داتا صاحب دے سامنے تے چہرہ ویکھ کے کہندا لگدا تا کوئی سونے محمد دا غلام ہی او دا چیلا کہندا سرکار ہاتھ ہولا ہی رکھیا جے مقابلہ نہ کرو نہ آخر نہیں ایک باری تو میں پرکھاں گا داتا صاحب دے سامنے آ کے راجو جوگی کہندا ہے کون ہے تو فرمایا علی دا پتر محمد عربی دا نواسا اچھا تو کیوں ایتھے آیا ہے فرمایا سائیاں کل آیا ہے سجنہ نے ٹوریا تے تاں ایتھے آ کے بہ گیا تے لوکاں نو اللہ اللہ دسنا ہے انہیں کہا میرا آستانہ ہے یہ میرا علاقہ ہے انہیں کہا تیرا علاقہ کوئی بھی نہیں علاقہ سارا میرے رب دا ہی ہے جاگیر ساری میرے رب دی ہے ایتھے کنے آئے ٹور گئے تے کسے صدا رہنا بھی نہیں تے اے تم ہی ٹور جانا ہے تے اللہ دا نام بلند کر انہیں کہا تو کر کی سکنا ہے فرمایا تو کی کر سکنا ہے تو کی کر سکنا ہے حضرات دی وقار راجو جوگی کہندا میں ہوا وچ اڑ سکنا وا فرمایا اڑ کے وکھاؤ جوگی اس طرح ہوا وچ اڑن لگ پیا جوگی اس طرح جادو دے نال ہوا وچ اڑدا پھردا اے سارے جناب آون والے لوگ پریشان ہو گئے بابا تے اڑدا نہیں دا ہن جوگی جڑا نقصان پہنچاوے گا سانو بھی نقصان پہنچاوے گا ساڈے جانوراں نو بھی نقصان پہنچاوے گا جدو اینی گل ویکھی داتا صاحب رحمت اللہ علیہ مسکرا پئے آپ دیاں لکڑی دیاں کھڑاواں پئیاں ہویاں سی پیراں وچ پاون والیاں کھڑاواں نو کہندے نے میں محمد عربی دا نوکر ہاں تو میرے پیراں تھلے آون والی ہے ہوا وچ اڈنا ولی دا کم نہیں اے تا میری کھڑاؤں بھی کر لیندی ہے میری جتی بھی کر لیندی ہے فرمایا جا اینو دس کھڑاواں اڈیاں جا کے جوگی دے لیا کے داتا صاحب دے قدماں وچ سٹ دتا داتا صاحب دے قدماں وچ ڈگ کے کہنا سونیا مینوں پہلی جدو جتی لگی میرے دماغ وچوں کفر اودوں ہی نکل گیا اودوں ہی محمد عربی دا نور آ گیا میں تیرے قدماں وچ آ گیا میرے تے بھی رنگ چڑھا دے داتا صاحب فرمایا دس کی بننا چاہنا کہندا آپ داتا صاحب رحمت اللہ علیہ فرمایا کی چاہنا ہے دیکھئے تینوں بھی کچھ سارے دودھ ہی بن گئے پکے دودھ نہیں مکنا تینوں کہندہ سونے آپ جیسے ہیں ویسی عطا چاہیے آپ جیسے ہیں ویسی عطا اور سونے ہوا دے وچ تاں میں پہلے ہی اڈ لینا عواماں چ پہلے اڈ لینا لوکاں دے مجھاں دے تھنا چ جڑا خون پہلے کڈوا لینا اینا کچھ تاں پہلے جاننا ہن کوئی اتلا مرتبہ دے نا فرمایا کی لینا ہے کہندا آپ جیسے ہیں ویسی عطا چاہیے جیڑا رنگ تینوں سونے نے لایا ہے اوہی رنگ مینوں چڑھا دے کیوں کہوں یہ عطا وہ عطا چاہیے آپ کو معلوم ہے مجھ کو کیا چاہیے آپ کو معلوم ہے مجھ کو بس ٹائم ہو گیا بلکہ 5 منٹ اتے ہو گئے نے پھر رل کے ایک باری سارے کہہ لیے تاکہ داتا صاحب دا فیضان سارا دے شاملے حال ہو جائے اکھاں بند کر کے تصور دی دنیا وچ داتا صاحب دے بوے تے چلو تے آپا بھی اج کہہ لئیے تے ساڈے تے بھی کرم دا چھٹا بج جاوے اب بابے دی وقار سارے کہہ دو آپ جیسے ہیں ویسی عطا چاہیے آپ ویسی عطا چاہیے آپ جیسے ہیں ویسی داتا داتا صاحب رحمت اللہ علیہ آپ نے اس راجو جوگی نو کول بلا لے آؤ
ایک نظر ماری دل تو کفر دیاں سیاں لا کے سونے محمد دا رنگ چڑھا کے اپنا غلام بنا لیا تے نال ہی وقت دا ولی بنا دیتا. ادھر داتا صاحب دا مزار نال ہی اج اون دا مزار. تے شیخ ہندی دے نا تو پھر مشہور ہو گئے. انج داتا صاحب رحمت اللہ علیہ دا مزار شریف ہے تے نال ہی قدماں والی سائڈ اس پاسے داتا صاحب دے نال شیخ ہندی دا مزار ہے. داتا صاحب فرمایا جا پھر قیامت تک ہی ساڈے نال ہے. یار نال یار دا مزار ہونا چاہیے یار. اللہ دی پاک بارگاہ اندر دعا ہے اللہ میری تواڈی حاضری قبول فرما کے سارے دے واسطے